السلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلا آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ کنا کرم تھی گلی پال میٹھا کنا کرم تھی گلی پال میٹھا آ شہر مدینے گھوسا لا دید جناب دے روزے تے قربان کساں کھڑی ہوسا مٹوے سن درد علم سارے جلا جالی پاک دوسا آزاد علم دی سن دی چھانتر لے کنا چادر تان کے سمسا سنو آسرے ہیں میٹھے مدنی دے اثری حال دے کرم ہزار کی سن ابو بکر عمر عثمان علی سرحامی چاڑے یاد کی سن جنا ہوسی وچ معاشر دے قہر دی گرمی ادو جلوہ گر سرکار کی سن جندے تابش ناتا پڑھتے ہیں سند لب حلسن بڑے پار کی سن ولغلو لاب کمالہی کشفت عجاب جمالہی حسنت جمیع خصالہی پڑھو ملک منل صلو علیہ وآلہ برادران مکرم سونے محبوب ان ولادت کا مہینہ ہے گھر گھر گلی گلی محبوب دے چرچے ہیں کیوں نہ چرچے ہیں جو سونے رب نے فرمایا ورفعنا لک ذکرک محبوب میں خدا نے اپنے محبوب کا ذکر بلند کی دے یہ تو ذکر بلند ہے کدی بھائی امیر دے گھر محبوب دی میلاد دی محفل ہے کدی جناب والا قاری صاحب دے گھر ہے کدی حافظ صاحب دے گھر ہے ہر گھر دے اندر کتھیں کوئی مولوی صاحب بے بیان کردے بیٹھے اللہ سونے سارے یار بڑا سونا بنایا کتھیں تک کوئی خطیب سے بے بیان کرنا پائے کہ اللہ سونے نے سارے محبوب نے نور نالا نور بنایا ہے کسی تک کوئی یاد ہے کہ اللہ سونے نے سارے محبوب نے سارے جہانہ واسطے رحمت للعالمین بنایا ہے کوئی تو یاد بیٹھے کہ اللہ سونے نے سارے لجپال نبی نو ایسی سونے شان عطا کی ہے کہ اگر سورج تے بھی انگل چلا دے سورج ہی جناب والا لٹھا یا والا دے جنا چاند تے انگل دے اشارہ دے کرے چاند ٹوٹ کے قدمہ جاویں دے یہ محبوب دے ذکر نہیں تو اور کیا ہے میرا زمانہ یہ ہوندے برادران مکرم اللہ تعالیٰ نے 1,24,000 نبی بھیجے ہر نبی نو ایک دو چاند معجزے عطا کیتے لیکن جنا تیرے تے میرے لجپال نبی دی واری اللہ سبحانہ نے کوئی ایک دو نہیں دیتا اللہ سبحانہ نے فرمایا محبوب میں تے کو سر مبارک دی چوٹی کل گھن کے محبوب دے پاک قدماں دے ناؤں تک ناخن مبارک تک سارے دا سارا معجزہ بنا کے بھیجے محبوب تیرا چلنا بھی معجزہ ہے محبوب تیرا بولنا بھی معجزہ ہے محبوب جڑا اے انگل دا ہلاونا بھی ہلاونا بھی معجزہ ہے میرا لجپال نبی تیرا لب ہلاونا بھی معجزہ ہے میرا محبوب اے ریت دی مٹھی بھر کے انہاں کافراں تے سٹنا بھی معجزہ ہے میرا محبوب اے لٹھے سورج نو ہلاونا بھی معجزہ ہے سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ سونے نے اے معجزے دیتے ہیک معجزہ اے آئی کہ اگر مادہ ذات اندھا ہویا تا او اللہ سونے دے حکم دے نال اللہ سونے دا پاک نبی او اندھے دے اکھیاں تے ہاتھ چا پھیریا اپنے لوابے دان چلاوے اللہ سونے اکھیاں عطا کرنے دائی اور دوجھا معجزہ اے ہے کہ جنا اگر کوئی مردہ ہو ونیا فوت ہو ونیا قوم والے تے کرے نہ جا تمنا کرے نہ بھئی لجپال نبی سانو کوئی مردہ زندہ کر کے لو اللہ سونے نے محبوب نو اتنے اختیار دیتا ہی قبر تے وجنا نیونا انہاں دا کم ہے زندہ کرنا اللہ سونے دے نبی دا کم ہے تیرے تے میرے لجپال کو اللہ سونے نے ود کے معجزے دیتن لیکن دیکھ گنو جتنے بھی معجزے گزرن ہر معجزے دا سبب ضرور بنے ہموں دی مثال دے میں حضرت موسیٰ علیہ السلام نے جو مردے زندہ کیتے ہیں مردہ قبر دے اندر ہی تو زندہ تھا جانتے بیٹھے سبحان اللہ اگر قبر دے اندر مردہ ہی تو زندہ تھا جو مردہ نہ ہو یا قبر دے اندر تو زندہ کی میں تھی بیا سبحان اللہ یہ مردہ ہے یہ اندہ سبب ہے مردے دا تو تاوت زندہ تھا لیکن تیرے تے میرے لجپال نبی نے ایسے معجزے رکھائیں جندہ تلے کوئی سبب ہی کون ہے اللہ سبحانہ دے پاک رسول دے پاک غلامہ دے وچوں ایک غلام جنرل سلیمان فارسی ہے سلیمان فارسی نبی دے صحابہ دے جو سب تو زیادہ عمر والا سب تو زیادہ جناب والا عمرہ والا سب تو بڑی عمرہ والا حضرت سلیمان فارسی یہ پہلے امتاں دا وچوں ایک بندہ ہے ایک رائے بدی خدمت دے اندر آندا ہے خدمت کریندا ہے جڑا اوندا وقت وصال قریب آیا اوہ کہ سلیمان تے میرے نال بڑے چنگا کیتن تو میرے اوکھے کام تے بھی کم میں آئے تو میرے سوکھے ویلے بھی کم میں آئے کیوں نہ میرا آخری ٹائم میں تو ایک سونا احسان تلاوا چاہ آپ نے فرمایا حکم کرو آپ نے فرمایا میری خدمت کر کے دیوی فلانے علاقے دندر لگا منے فلانے محلے دندر لگا منے ایک نیک بندہ بیٹھے دیا در پدر نہ پھرے ان کی خدمت کریں در آویں اتنا رستہ لاؤں میرا کام ہے اگولا رستہ دے کو چالے سی
حضرت سلمان فارسی چلتے چلتے اس منتخب بندے دے کول پہنچ گئے، ان کی خدمت کے اندر آئے گئے، ساری زندگی ان کی خدمت کی نے، باقی چھوڑ دیتے نے کام کاروبار، خدمت کرندہ رہ گئے۔ جدا ان دا وقت وصال قریب آیا، آپ نے فرمایا سلمان میرے نال بڑے چنگایا کیتے نہیں، تیرے احسان بڑے میرے ہوتے ہیں، میں قبر دے کندھیاں تک نہ بولسا، لیکن تیرے تے میں ایک احسان لئی ونجا، تیرے تے ایک میں بھی چنگائی کیتی ونجا۔ حضرت سلمان نے فرمایا کیڑی چنگائی کرنا ہے، کیڑا احسان لینا ہے؟ آپ نے فرمایا میرے کول آ گئے، ہن اتھوں میں تانوں نشانی دینا، فلانے علاقے دے اندر لگاون، یسرب دے علاقے دے اندر لگاون، جس شہر دے اندر گھاٹیاں کھجوراں ہون، این قریب میری اکھ دیتی پئی ہے، اللہ دا وہ آخری زمان نبی سی، تیرے مقدر دے اندر دا نور آوے سی۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا چلو میں نوں اے تے دسیندا پائے، میں اس علاقے دے اندر لگاواں یا اس نبی دے کوئی نشانیاں تے دیکھ۔ آپ نے فرمایا اون نشانیاں دے وچ ایک نشانی اے ہے کہ اون تے مہر نبوت اس سکران دوجی نشانی یہ ہے جڑا صدقہ دے سو صدقہ قبول نہ کرے سی۔ اے سلمان تیجی نشانی دے دندا پیا، جتنے نبی دے غلام بیٹھن خدا دی قسم ہے دل تو کھل اٹھ سی۔ آپ نے فرمایا سلمان تک میں تیجی نشانی اے دسے دا پیا، تو جڑا ویسے اپنا نام نہ دسے تے کو پہلے تیرے نام دسا دے۔ سلمان تے کو سامنے نہ پوسی جو میں سلمان ہاں، مننا تیرا کام ہے، دسنا اس میں پاک نبی دا کام ہے۔ حضرت سلمان جناب والا اس کی تدفین کر کے اس میں دفن کر کے آپ روانہ ہو گئے محبوب کی تلاش کے اندر۔ آپ لکھتے ہیں ایک مدینے دا قافلہ میں دا پیائی، اس ٹائم اس دا نام یسرا بھائی، مدینے پاک دا قافلہ میں دا پیائی، قافلہ نو کسی میں سنے تسا مدینے میں دے پائے وے، میں نو گھر ونجو، میں تا زندگی ساری ہوں یاد دی تانگ دے اندر جو گزاری بتا۔ قافلے لا نال چلائے، جدا رستے دے گئے انہاں دے دل پھٹ گئے، لکا بندہ مل گئے، اس ٹائم غلام بندے بھی کام دے آن، انہاں کئی بندے نو پکڑے نے وان کے کوئی ویچ دے سو، کوئی چار آنے سے ہتھیاں ہوئے ہیں، اکلا بندہ کی کر سکدے؟ سلمان نو جنا گل پتہ لگی، اے سلمان تے کوئی ویچا دے تیار کھڑے تے اس کا یاد خاطر میں تو مرنا قربان کرنا، میں تو مرنا قبول کرنا تے وکڑ دی گل کرنے پانی سبحان اللہ۔ آپ نے فرمایا وکڑا بھی قبول ہے لیکن ایک میرے ہاتھ بان کے عرض کرنا وچائے صحیح تے کعبہ پاس نہیں چاہے، وچائے تے میں مدینے شریف دے اندر وچائے، محبوب دے یار دے اندر وچائے۔ جناب والا انہاں بندے نو پکڑ کے آ کے مدینے شریف دے اندر ایک یہودی دے کول بھیج دتا۔ یہودی دی خدمت جناب آئی، اس آقا بھی ایک باغ بھی ان باغ دی دیکھ بھال تائیں کرنی ہے، اے تیرے ذمہ ہے۔ حضرت سلمان جناب والا بڑا ایماندار بندہ ہے، نبی دا عاشق ہے، بڑی خدمت کریندا ہے باغ دی، بڑی جناب والا انصاف پرستی کریندا ہے۔ اس ٹائم دے اندر اتنا انصاف والا بندہ اوکھا لبدا ہے سبحان اللہ۔ جناب والا او دا مالک بڑا مطمئن ہو گیا، لیکن اون دے دل دے اندر تمنا ہے کنا او میرے گھڑیاں اصل قسمت دے اندر، کنا او میرے اندر نصیب تھی سی جدا میں انہاں اپنے کناں دے نال سرسا آج آمنا دلال مدینے شریف آ گئے سبحان اللہ۔ کنا جناب والا او وقت سی کنا او گھڑیاں اصل جدا انہاں اکھیاں دے نال لجپال نبی نو دیکھساں، ایک دیوار او بھی آ کے جدا مدینے شریف دے اندر باہر آ گئے، جدا مدینے شریف دے اندر جناب والا سونے محبوب دے نعرے دی فضا وانگو جدا مدینے شریف دے اندر نبی دے صحابہ نے اپنے سراں دے تو پٹکے لہا کے جناب نیزے تے بن کے گھوڑے تے چڑھ کے شہر دے اندر پورے دے اندر دورن پورے علاقے دے اندر نعرے لینے، اے نبی دے غلاموں تو مبارک ہوئے محمد عربی مدینے شریف جا گئے۔ حضرت سلمان فارسی ایک اونچی خجی تے چڑھا کھڑے، جدا یہ گل سنی سی نا کہ سونے محبوب دے نعرے ودے لگدے نے، جدا ہوا گھلی ہے نا مدینے شریف دی مکے دے پاسوں ہوا گھلی ہے نا، سونے محبوب دے نبوت والی خوشبو ہوئی ہے، سلمان دے مبارک نت دے اندر ٹپیے، دل بھی معطر تھی گئے، دماغ بھی معطر تھی گئے۔ حضرت سلمان نے جلدی دے نال جناب والا خجی تو لتھن تے یہ زور لینے تے بھجن، مالک نے غلام نے کلک ساوندے بڑے پیسے بھر کے گدیا بڑا قیمتی تے وفادار بندہ ہے، یہ بندہ میں کلک کر ویسی کبین ہتے جال ویسی، وہ بندے انہیں پیچھو لائن سلمان نوائن کے پکڑے نے، مالک تو گھینن، مالک کہتا سلمان میں تو تینوں تے ایڈے پیسے لائمی، تو میرے سارے پیسے ضائع کر کے بھیجا میں نے، آخر کنے میں نہ پائیں؟ اس سلمان نے جواب دیتا اے میرا مالک کا میری جینتا تیرے کول لیکن جان میری محمد خدا دی قسم جس یار دی خاطر میں ویک کے آمیں، آج اس یار دی یاری دا مشک میرے اس دا مشک میرے جناب والا نک دا آ گئے، وہ یار دی یاری دی خوشبو میرے دل تک آ گئی ہے، مہربانی کر اے ڈر نہیں جو میں تیرا در چھوڑ ویسا، میرے کو اجازت دے میں یار دے دربار تے حاضر کی کیا ہوں، اس اجازت دیتی
حضرت سلمان نے فرمایا میں ساری زندگی تیری خدمت کی تھی کدیں اجرت نہیں منگی اج مہربانی کر تے ایک کٹورا ایک جناب والا ٹوکری پینٹ دی مینوں دے چا میں ونجا یار دے دروازے تے ہتھوں کھولے نہ ونجا سارے استاد محترم فرمائیں کہ رشتہ دار تے برادری والے کہیں برادر تے ونجو ہتھوں کھول نہ کہے کرو کچھ نہ کچھ گھن گئے کرو اوندا یہ مطلب نہیں ہوندا پرلا پٹھا بیٹھیا لیکن حضرت سلمان علیہ السلام دی سنت ادا کی حضرت سلمان نبی دے صحابی رضی اللہ تعالی عنہ دی سنت ادا ہوے دی حضرت سلمان نے پینٹ دی ٹوکری چائی سر تے جناب والا محبوب دے دروازے تے پہنچ گیا جڑا ڈٹھا سی تے سونا ودو ہا والا چہرہ جڑا ڈٹھا سی تے واللہ والے زلفاں دے جناب پئی سی مازاق دے کجل والی اکھ تے سلمان دی اکھ پئی اکھ دے اندر ٹک ٹکی لگ گئی سبحان اللہ حضرت سلمان فرماندے جڑا میں یار دا چہرہ ڈٹھا نا میں دل دی گانڈ دتی تا ایک جھوٹا نہیں ہو سکدا ایڈا سونا چہرہ ایڈا پیارا چہرہ ایڈی شان تے عظمت والا چہرہ کسی جھوٹے نبی دا نہیں ہو سکدا سکتا اللہ دے سچے رسول دا ہوندا ہے سبحان اللہ آپ نے فرمایا ترائے سوال میرے دلی چن میں جناب علی محبوب دی بارگاہ دے اندر گیا سب تو پہلے میں ٹوکری رکھ دیتی ہے میں ٹوکری رکھی حضور اے صدقہ میں گھنایا نہیں آپ نے ٹوکری رکھی ہے آپ نے فرمایا اجن میں چپ تے حامی نبی پہلے بول پائے اجن میں چپ تے حامی میرا پاک رسول پہلے بول پائے آپ نے فرمایا سلمان اسا جناب والا صدقہ قبول نہیں کریں دے سبحان اللہ اے سلمان اسا صدقہ قبول نہ کریں دے اس رائے میں جو نشانے دیتے ہیں ایک نام نہ دے سے تیرے نام تو پہلے تک دے سے تو کون ہے دوجا صدقہ قبول نہ کرے سی حضرت سلمان فرماندے جڑا اس پاک نبی نے گل کی تھی نا سلمان اسا صدقہ قبول نہیں کریں دے میں کہ سلمان دو نشانے تے پورے ہو گئے میں عرض کی حضور اس صدقہ نہیں میں ہدیہ گنایا حضور نے قبول فرما دیا آپ نے فرمایا اس روایت تو میں لجپال دا غلام تو پہلے تھا ہمیں لیکن میں دیوانہ ہو گیا جتنے تک یاد ہے جناب والا دربار حاضر نہ کرا اتنے تک میرے دل کو سکون نہیں ملتا